junjung kata suci bagi tuhde papri sallallahu alaihi wasallam. Thank you.
مثلا اللہ نے اردا نبی میرا سنا آپ سرکار کو ہوگا تو کوئی نہیں لگا پاس کی سبحان اللہ مثلا اللہ نے اردا نبی میرا سنا آپ سرکار کو ہوگا تو کوئی نہیں قسم رات دی میرے حضور کرے گی کسے نبی دی آل تے اجازت کوئی نہیں قسم رات دی میرے حضور کرے گی کسے نبی دی آل تے اجازت کوئی نہیں تے جڑا اس بیمار کو جو عیب لگے اودے نال دا ہور اردا تے کوئی نہیں تے ہندی ہر شے دی اجمل حد کوئی کملی والے دی شان دی حد کوئی نہیں اللہ دے پاسے کی اس سبحان اللہ سبحان اللہ عاشقاں دی سارے حضور دے عاشق بیٹھے نے اللہ دے پاسے کی سبحان اللہ کسی سوال کیتا ہمارے جواب دینا ہے تکبیر اللہ